یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر ہم مغرق خذ یدی سہل لنا اشکالنا مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم سارے احباب میرے نال مل کے پڑھو بلغ العلا بکمالہ، مل کے پڑھیے بلغ العلا بکمالہ، کوئی زبان خاموش نہ رہے، سارے مل کے پڑھ لو بلغ العلا بکمالہ کشف الدجى بجماله حسن الجميع خصاله صلوا عليه وآله صلوا جسے چاہا در پہ بولا لیا، جسے چاہا اپنا بنا لیا، یہ بڑے کرم کے ہیں فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے، بلغ العلا بکمالہ کشف الدجى بجمالہ حسن الجميع خصاله صلوا عليه وآله صلوا عليه گلیاں محلے سجاؤ سارے، گلیاں محلے سجاؤ سارے، سونا دنیا تے آیا، گلیاں محلے سجاؤ سارے، سونا دنیا تے آیا، مل کے پڑھ لو گلیاں محلے سجاؤ، اس پاسے آئی گلیاں محلے سجاؤ سارے، گلیاں محلے سجاؤ سارے، اچھا جڑا حج تک بھی نہیں بولیا نا، ایک دفعہ پیار دے نال پڑھ لو گلیاں محلے سجاؤ سارے، سونا دنیا تے آیا، گھر گھر میلاد مناؤ سارے، سونا دنیا تے آیا، جبرائیل نے کیتا اعلانے، آیا نبیاں دا سلطان، جبرائیل نے کیتا اعلانے، آیا نبیاں دا سلطان، عرشی و جھنڈے لاؤ سارے، عرشی و جھنڈے لاؤ سارے، سونا دنیا تے آیا، گھر گھر میلاد سونا دنیا تے آیا۔ ہجے بھی ادھے بندے پڑھ رہے یا ادھے کہندے پتہ نہیں کی آکھیا، ادھا نہیں میرے نال، میں اگے تاں چلنا جے علامہ صاحب نو ٹائم تاں دینا جے میرے نال مل کے پڑھو گے تے، کوئی زبان خاموش نہ رہے، سارے مل کے پڑھ لو
گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا مل کے پڑھ لو گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آیا گر گر میلاد مناؤ سارے سونا دنیا تے آیا جبرائیل نے کیتا اعلان آیا نبیاں دا سلطان جبرائیل نے کیتا اعلان آیا نبیاں دا سلطان عرشی و جھنڈے لاؤ سارے سونا دنیا تے آیا عرشی و جھنڈے لاؤ سارے سونا دنیا تے آیا گر گر میلاد مناؤ سارے سونا دنیا تے آیا نہایت ہی واجب الاحترام میرے بزرگوں دوستوں نوجوان ساتھیوں تھوڑے سامنے قرآن کریم والفرقان حمید دی آیا کریمہ دا حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے اللہ رب العزت نے اپنی لا ریب کتاب دے وچ ارشاد فرمایا تلک الرسل فضلنا بعدہم علی بعد اپنے رسولاں دے بارے اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا کہ میں بعض نو بعض تے فضیلت دیتی ایتھے بیلیاں دے ایک اعتراض دا جواب بھی نال اس آیت کریمہ دے وچوں ہو جائے گا جڑے کہندے اللہ تعالیٰ نے قرآن کریم دے وچ ارشاد فرمایا کہ لا نفرق بین احد من رسلی کہ اسی رسولاں دے وچ کسے دے وچ فرق نہیں کردے ایک حدیث پاک بھی اس دے بارے پیش کیتی جاندی ہے ہاں نہ لے کے کسے نبی نو کسے دوسرے نبی تے فضیلت نہیں دینا ٹھیک لیکن مجموعی طور تے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ تبارک و تعالیٰ نے سارے نبیوں دا سردار بنا کے بھیجیا توجہ میرے والے پاسے فرمایا تلک الرسل فضلنا بعدہم علی بعد منہم من کلم اللہ ورفع بعدہم درجات اللہ رب العزت نے ارشاد فرمایا تلک الرسل فضلنا بعدہم علی بعد فرمایا بعض رسولانو بعض دے اتے فضیلت دیتی ہے کس طرح فضیلت دیتی ہے اللہ رب العزت نے اس آیا کریمہ دے انہا الفاظ دی اللہ رب العزت نے اگے وضاحت فرما چھٹی فرمایا تلک الرسل فضلنا بعدہم علی بعد بعض لو بعض دے فضیلت دیتی ہے یا اللہ کس طرح فضیلت دیتی ہے فرمایا منہم من کلم اللہ فرمایا رب دے نال کلام کرنا بہت وڈی گل آ دنیا دے اتے اگر دنیا دا کوئی وڈیرا ہوئے دنیا دا وزیر ہوئے دنیا دا مشیر ہوئے دنیا دا بادشاہ ہوئے اگر کسے دے نال کلام کرے اس بندے دے پیر زمین تے نہیں لگ دے اس بندے دے پیر تھلے نہیں لگ دے کہ میرے نال زمانے دا بادشاہ کلام کر رہا میرے نال ملک دا بادشاہ کلام کر رہا تے دوستو او دی شان کی ہوئے گی جے نال اللہ رب العزت نے کلام کیتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدر منہم من کلم اللہ ورفع بعدہم درجات فرمایا اللہ تعالیٰ نے کسے دنال کلام کیتا انہاں دے وچوں کوئی نبی ایسا کہ جس دے نال اللہ تعالیٰ نے کلام کیتا ورفع بعدہم درجات تے اللہ تعالیٰ نے بعض دے درجات نو بلند کیتا اس مراد نبی کریم رؤوف الرحیم تاجدار انبیاء حبیب خدا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی ہے کہ اللہ تبارک و تعالیٰ نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے ارشاد فرمایا ورفعنا لک ذکرک محبوب میں تیرے واسطے تیرے ذکر نو بلند کر چھڑیا
मुलाकात हबीब साडी ईद हो गई, मुलाकात हबीब साडी ईद हो गई। साडा हज अकबरी तेरी दीद हो गई, साडा हज अकबरी तेरी दीद हो गई। तेरा ऊंचा नावा नाल नहीं परछावा, तेरा ऊंचा नावा वरफाना लक जिक्र। कोई क्या जाने तेरी रिफात को, तेरे रुतबे को, तेरी मंजिल को। तेरा पहला कदम है उस जा पर जिसे मंजिल सिदरा कहते हैं। तेरा ऊंचा नामा नल नहीं परछावा, तेरियां तक के अदावा में मरीद हो गई, तेरियां तक के अदावा में मरीद हो गई, तेरियां तक के अदावा में मरीद हो गई। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम एक दफा तशरीफ फरमा ने मस्जिद दे विच ते सहाबा इकराम दी जमात बैठी है। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा इकराम बैठे हुए ने, तशरीफ फरमा ने ते सहाबा इकराम आपस दे विच गुफ्तगू जारी है। कोई फरमाते ने अल्लाह ताला ने हजरत आदम अलैहिस्सलाम नू सफीउल्लाह बनाया, कोई आखदा है अल्लाह ताला ने हजरत इब्राहीम अलैहिस्सलाम नू खलीलुल्लाह बनाया, कोई फरमाते ने हजरत इस्माइल अलैहिस्सलाम नू अल्लाह ताला ने ज़बीहुल्लाह बनाया, कोई आखदा है हजरत मूसा अलैहिस्सलाम नू अल्लाह ताला ने कलीमुल्लाह बनाया, कोई आखदा है हजरत ईसा अलैहिस्सलाम नू अल्लाह ताला ने रूहुल्लाह बनाया। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दौरान गुफ्तगू तशरीफ लेके आंदे ने, आपने अपने सहाबा दी गुफ्तगू नू सुनिया। मैं हदीसे पाक दा तर्जमानी पेश कर रहा। जदों प्यारे मदनी ताजदार तशरीफ लेके आंदे ने, आपने अपने सहाबा दी गुफ्तगू नू सुनिया। आपने फरमाया मेरे सहाबा बेशक हजरत आदम अलैहिस्सलाम नू अल्लाह ताला ने सफीउल्लाह बनाया, बेशक हजरत इब्राहीम अलैहिस्सलाम नू अल्लाह ताला ने खलीलुल्लाह बनाया, बेशक हजरत मूसा अलैहिस्सलाम नू अल्लाह ताला ने कलीमुल्लाह बनाया, बेशक हजरत ईसा अलैहिस्सलाम नू अल्लाह ताला ने रूहुल्लाह बनाया। लेकिन मेरे सहाबा सुन लो, सारे अंबिया दी शान अपनी जगह ते, लेकिन मैनू अल्लाह ताला ने अपना हबीब बनाया। फरमाया आना हबीबुल्लाह, मैं अल्लाह ताला दा हबीब हां। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम नु अल्लाह तबारक व तआला ने अपना महबूब बनाया, अल्लाह ताला ने अपना हबीब बनाया। नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों इस दुनिया ते तशरीफ लेके आंदे ने, सोने नबी दी जदों विलादत बा सआदत हुंदी है, हजरत सैयदा आमिना रज़ी अल्लाह ताला सोने नबी दी अम्मी जान आप फरमांदियां ने, जिस वेले प्यारे मदनी ताजदार दी विलादत हुई, मैं वेखिया कि आप इतने खूबसूरत सन कि मैं ऐसा सोना कभी वेखिया ही नहीं सी। हजरत सैयदा आमिना फरमांदियां ने, जितने मदनी ताजदार खूबसूरत सन, सोने सन, एवें दा सोना मैं वेखिया ही नहीं। सैयदना अब्दुल मुत्तलिब आप दे दादा जान दी नजर पई। आप फरमाते ने, ए आमिना तू की वेखिया? तू ते मक्के वाले आले नूं वेखिया होएगा, तू ते मदीने वाले नूं वेखिया होएगा। फरमाया मैं इराक विच गया, मैं शाम विच गया, मैं इराक वाले लोगां नूं भी वेखिया, मैं शाम वाले लोगां नूं भी वेखिया, मैं अरब वाले लोगां नूं भी वेखिया, मैं अजम वाले लोगां नूं भी वेखिया, मैं यमन दे विच भी गया, लेकिन मैं इहो जिहा अज तक सोना वेखिया ही नहीं। जबरील अमीन नाल ही खड़े सन। जबरील अमीन अर्ज करदे ने कि तुसां ते अरब वालियां नूं वेखिया, तुसां ते अजम वालियां नूं वेखिया,
ذرا میرے کو بھی پوچھ کے دیکھو میں کن ویکھیا میں حضرت آدم علیہ السلام تو لے کے آج تک میں انبیاء دی جماعت نو ویکھدا رہا میں 1,24,000 انبیاء نو ویکھیا میں ساری دنیا نو ویکھدا رہا لیکن جس طرح دا میرا محبوب سونا ہے اس طرح دا سونا آج تک ویکھیا ہی حضرت جبریل امین عرض کر دینے آپ فرمان دینے کہ میں 1,24,000 انبیاء نو ویکھیا میں حضرت آدم علیہ السلام آدمیت دے باپ نو میدان عرفات دے وچ روندیا ہویا دیکھیا میں حضرت نوح علیہ السلام نو کشتی دا ملا بنیا ہویا دیکھیا میں حضرت عیسیٰ علیہ السلام نو آسمانہ تے پرواز کر دیا دیکھیا میں حضرت ابراہیم خلیل اللہ نو آگ دے وچ کود دیا ہویا دیکھیا میں حضرت اسماعیل علیہ السلام نو چھری دے تلے دیکھیا میں اس نبی نو بھی دیکھیا جس نو دیکھ کے عورتاں پاگل ہو گئیاں انہوں نے فروٹ کٹنے دی بجائے اپنے ہتھاں نو کٹ لیا رب کریم نے ارشاد فرمایا فقطعنا ایدیہن اونا عورتاں نے جدوں اللہ تعالیٰ دے نبی نو سامنے دی گزر دیا ہویا دیکھیا او دے چہرے تے نظر پہندی ہے اس دے حسن و جمال تے نظر پہندی ہے اپنے ہوش بھول جاندے نے اپنے فروٹ کٹنے دی بجائے اپنے ہتھاں نو کٹ جاندیاں نے فرمایا میں تے اس نو بھی دیکھیا جس نو دیکھ کے کہ عورتاں پاگل ہو گئیاں انہوں نے اپنے ہتھاں نو کٹ لیا لیکن جس جیا میرا محبوب آیا ہے اس جیا سونا میں بھی آج تک نہیں دیکھیا آپ فرمان دے نے کہ جہو جیا اے محبوب سونا بن کے آیا ایہو جیا سونا میں آج تک ویکھیا ہی نہیں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم یقیناً حضرت سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کہ جس ویلے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باس عادت ہوندی ہے ایک ایسا نور چمکیا ایسی روشنی ہوئی کیونکہ آپ بن کے نور تشریف لے آئے سن فرما دیا نے ایسا نور چمکیا ایسی روشنی ہوئی میں بیٹھی تے مکہ جساں رأیتو مشارق الارض ومغاربہا میں بیٹھی مکہ جساں اللہ تعالیٰ نے دنیا دے اتے اتنی روشنی کر چھڑی میں مکہ المکرمہ چ بہ کے زمین دیاں مشرقہ نو بھی دیکھ لیا زمین دیاں مغربہ نو بھی دیکھ لیا اے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد تے پھر اگے حدیث پاک دے الفاظ نے فرمانیاں نے رأیتو مشارق الارض ومغاربہا حدیث پاک دے اگے الفاظ نے رأیتو ثلاثت عالمین علمن بالمشرق وعلمن بالمغرب وعلمن علی ظہر الکعبہ فرمانیاں نے میں دیکھیا 3 چنڈے ثلاثت عالمین مدروبات 3 چنڈے اللہ تعالیٰ نے لائے ہوئے سی کتھے لائے ہوئے سی آؤ سارے نبیاں دے سردار دی ماں دے کوڑا پوچھ لئیے تسی کہندے چنڈے لاؤنے شرک چنڈیاں لاؤنیاں شرک چنڈیاں نہیں تسی چنڈیاں لاؤن تو روک دے ہو اللہ تعالیٰ نے اپنے محبوب دی آمد تے چنڈے لوا چھڑے نے آپ فرمانیاں نے علمن بالمشرق میں ویکھیا ایک جنڈا اللہ تعالیٰ نے مشرق وچ لوا چھڑیا وعلمن بالمغرب میں ویکھیا اللہ رب العزت نے ایک جنڈا مغرب دے وچ لوا چھڑیا وعلمن علی ظہر الکعبہ میں ویکھیا اللہ تعالیٰ نے ایک جنڈا خانے کعبے دی چھت دے تے لوا چھڑیا یارو اے وہ خوشیاں نے جڑیاں اللہ تعالیٰ نے اپنے پیارے محبوب دے اس دنیا تے آنے دی وجہ تو کیتیاں جس ویلے محبوب اس دنیا تے تشریف لے کے آیا اس ویلے اللہ رب العزت نے ایک خوشیاں کیتیاں تے دوسرا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے اللہ تعالیٰ نے آپ دی جڑی شان بنائی ہے نا لفظ ہے ایک اذن اس کا معنی ہے اجازت جس طرح کیا جاندہ بھئی ایس چیز دا مینو اذن مل گیا کی مطلب اس شے دی اجازت مل گئی
کوئی بھی بندہ اگر کسی نو کسی چیز دی اجازت دوے تو او دے واسطے عربی چ لفظ استعمال ہوندا اذن، تے عام ساڑی اپنی زبان دے وچ بھی اذن دا لفظ جڑا ہے استعمال ہو جاندا. لوگ کہہ دیں ایس چیز دا اذن دیتا، او دا مطلب کی ہوندا اس شے دی اس کام دی اجازت دیتی. اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم دے وچ ارشاد فرمایا حضرت عیسیٰ علیہ السلام دے بارے فرمایا وَإِذْ تَخْلُقُ مِنَ الطِّينِ كَهَيْئَةِ الطَّيْرِ بِإِذْنِي. فرمایا وَإِذْ تَخْلُقُ تسی بناؤندے ہو مٹی دا پرندہ، تخلق من الطین کہیئت الطیر تسی مٹی تو پرندے دی شکل بنا دے ہو. سبحان اللہ. نال فرمایا بی اذنی، کس طرح؟ اللہ تعالیٰ فرمانا میرے کولوں اجازت لے کے. سبحان اللہ. مٹی دا پرندہ بنا دیو. حضرت عیسیٰ علیہ السلام اللہ تعالیٰ فرما رہا کہ تسی مٹی دا پرندہ بنا دیو، پرندے دی شکل بنا دیو میری اجازت دے نال. فَتَنْفُخُ فِيهَا فَتَكُونُ طَيْرًا بِإِذْنِي. فرمایا پھر اس پرندے نو بنا کے او دے وچ پھوک مار دیو تے او اڑنا شروع کر دیندا بِإِذْنِي میری اجازت نال. تسی پرندہ بنا دیو تے میرے کولوں اجازت لے کے بنا دیو. پھر جس ٹائم تے اس پرندے دے وچ پھوک مار دیو میری اجازت لے کے پھر پرندہ اڑدا. پھر وَتُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ بِإِذْنِي. فرمایا اکمہ ایک ہوندا آما، ایک ہوندا اکمہ. اکمہ بھی کہندے اننے نو تے آما بھی کہندے اننے نو. جیڑا بندہ پیدائشی طور تے اننا ہووے انہوں کہندے اکمہ. رب کریم نے ارشاد فرمایا وَتُبْرِئُ الْأَكْمَحَ. تسی جیڑا مادر زاد اندھا، آج کل بھی ٹیکنالوجی بڑی ترقی کر گئی ہے، جیدیاں اکھاں پیدائشی مطلب جیڑا بندہ نبینا ہوئے اس نو بینائی نہیں مل دی. اے تے وہی دار ہے نا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ جب پیدائشی انا چلا گیا، آپ نے دعا سکھائی. فرمایا جا میں محمد مصطفیٰ دا نام لے کے وسیلہ پیش کے دعا وسیلہ پیش کر کے تو دعا منگی اللہ تعالیٰ تیری آنکھاں عطا کر دے گا. تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آپ دا نامی مبارک لے کے وسیلہ پیش کیتا، ہجی اتھے بیٹھا دعائی منگ رہے اللہ تعالیٰ نے اکھاں عطا کر چھڑی. تے حضرت عیسیٰ علیہ السلام کی کر دے ہوندے سی؟ دام کر دے سی. وَتُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ. برس دی بیماری جنہوں لگ جائے جسم دے اتے داغ لگ جاندے سن، اس بیماری دا علاج کوئی نہیں سی. تے حضرت عیسیٰ علیہ السلام دے کول لوگ جاندے، آپ انیاں دے اکھاں دے اتے ہاتھ پھیر دے، پھوک مار دے، دم کر دے، اللہ تعالیٰ نظر اس دی بحال کر دیندہ. پھر جیڑا برس والا بندہ وہ آپ دے کول جاندہ، آپ دم کر دے، جسم دے اتے ہاتھ پھیر دے، جسم سے سلامت ہو جاندہ. وَتُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ بِإِذْنِي وَإِسْتُخْرِجُ الْمَوْتَ بِإِذْنِي. فرمایا اگر تسی انیاں نو ٹھیک کر دے ہو پہلے میرے کو اجازت لین دے ہو. اگر تسی برس والیاں نو ٹھیک کر دے ہو پہلے میرے کو اجازت لین دے ہو. اگر فرمایا چوتھے نمبر دے ہوتے پھر وَإِسْتُخْرِجُ الْمَوْتَ بِإِذْنِي. فرمایا تسی اگر مردیاں نو زندہ کر دیں دے ہو تو پھر پہلے کی کام کر دے ہو؟ میرے کو اجازت لین دے ہو. اجازت لے کے پھر مردیاں نو زندہ کر دے ہو. تو جب اپنے محبوب دیواری آئی فرمایا یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ بِإِذْنِهِ. محبوب میں تینو انا ارسلناکا شاہدا، میں شاہد بھی بنا چھڑیا، میں مبشر بھی بنا چھڑیا، میں نذیر بھی بنا چھڑیا، لیکن اگر فرمایا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ. اے محبوب میں تینو اذن عام دے چھڑیا ہے. پہلے نبی آندے سی
जदों कम करन लगदे पहले मेरे को इजाजत लेंदे, ऐ महबूब बदाइयन इलल्लाहि बिइज़्निही, मैं हुण तैनू दाइयन इलल्लाह बना छड्या, लेकिन मैं तैनू इज़्ने आम दे छड्या। ऐ मेरे महबूब अगर तू दरख्तां नू आवाज मारेगा मेरे को इजाजत लेने की लोड़ नहीं पेगी, वो चलदे होया तुहाडे कदमां दे विच पहुंच जाणगे। ऐ मेरे महबूब अगर तुसी चंन नू इशारा करोगे मेरे को दोबारा इजाजत लेने की लोड़ नहीं पेगी, चंद दो टुकड़े हो जाएगा। अगर तुसी इशारा करोगे सूरज डूबा होया वापसी आ जाएगा, मेरे को दोबारा इजाजत लेने की लोड़ नहीं पेगी। फलक के नज़ारों ज़मीं की बहारों, फलक के नज़ारों सभी दे मनाओ, हजूर आ गए हैं, हजूर आ गए हैं, हजूर आ गए हैं, हजूर आ गए हैं, हजूर आ गए हैं। फलक के नज़ारों ज़मीं की बहारों, फलक के नज़ारों ज़मीं की बहारों सभी दे मनाओ, हजूर आ गए हैं, हजूर आ गए हैं, हजूर आ गए हैं, हजूर आ गए हैं। फलक के नज़ारों हजूर आ गए हैं, फलक के नज़ारों अनोखा निराला वज़ीशान आया, वो सारे रसूलों का सुल्तान आया। अनोखा निराला वज़ीशान आया, वो सारे रसूलों का सुल्तान आया। हलीमा को पहुंची खबर आमिना की, हलीमा को पहुंची खबर आमिना की, मेरे घर में आओ हजूर आ गए हैं, मिलके पढ़ो हजूर आ गए हैं, हजूर आ गए हैं, हजूर आ गए हैं, हजूर आ गए हैं।